عید آنے والی ہے. عید والے دن ویکھو، عید والے دن سارے کھرولیاں والے نے نویں کپڑے پا کے تے خوشیاں منا دیا ہونا ہے. پر جنہاں دے ماں پہ ٹر گئے نا، انہاں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا، انہاں قبرستان جانا ہے. سارے زمانے نے عید منا دیا ہونا ہے تے قبرستان جا کے ویکھو کسی ماں دی قبر تے بیٹھ کے رون دیا ہونا ہے تے کسی باپ دی قبر تے بیٹھ کے رون دیا ہونا ہے. انہاں نے عید دیاں خوشیاں بھی خوشیاں نہیں دینیاں جنہاں دے ماں پہ ٹر گئے، کیونکہ ماں باج محمد بخشا سارا جگ ویرانا. اور ماں پہ ٹر جاواں تے عید بھی عید نہیں لگدی. میں اکثر ایک گل سنانا کہ میرے کول وڈیرے جے بابا جی ایک دن بیٹھے تھے، میں پوچھا بابا جی زندگی کیویں دی گزری؟ کہہ لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر ساتھ میری دکھاں چی گزر گئی تو غربت چی گزر گئی. پر پتر جوان ہوئے نے شکر ہے، کوئی یورپ چلا گئے کوئی امریکہ چلا گئے تے اللہ نے کٹھیاں بھی دیتیاں تے کاراں بھی دیتیاں تے رب دے بڑے فضل ہو گئے. غربت بھول گئی، دکھ بھول گئے، رب دا بڑا کرم ہے جی. میں پوچھا بابا جی کو دل دی حسرت ہو گئے؟ تو کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں، اللہ دا بڑا فضل ہو گیا، کرم نے رب دے. میں دیکھا تے بابا دی آنکھیں جو موٹے موٹے اتھرو. میں پوچھا بابا جی روم دے کیوں ہو؟ تے اتھرو صاف کر کے کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں، پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کردے کدے اندر ماں ہوئے نا، کدے اندر ماں ہوئے. ہن دل کردے کدے ماں ہوئے. کوٹھی چ جانا تے سارے نظری ہوندے نے، ایک ماں نظری نہیں ہوندی. کو جو بھی نے نا جنہاں نوں ماپیاں نوں ملن قبرستان جانا پیندا ہے. اپنی ماں تے باپ نوں اپنے ویڑے چ مل لے تے نو کدھر انہاں نوں ملن قبرستان نہ جانا پے جاوے. انہاں نوں پوچھو ماں دی قدر کی ہے جنہاں دے ٹر گئے نے. اور رات نو سرانے چ سر دے کے روندے نے کہ میری امی ورگا مینوں پیار کرے، کوئی ابو ورگا بلاوے، کوئی تو انجدہ ہوئے جڑا میں نے ابو ورگا پیار کرے. پر ٹر جاواں تے حسرتاں رہ جاندیاں نے. اپنی ماما نے جھڑکا مارنا والے ہو تو انہوں نہیں پتا تو ہاڑی ماں نے تو ہاڑے واسطے زندگی دیاں کتنا یا راتاں جاگ کے گزاری نے. او جڑا سعودی عرب وچ بابا وڈیرا یا سعودی عرب گرمی چ او 15ویں منزل تے دہاڑی لگاندا ہے نا، وہ بابا دہاڑی اس واسطے لگاندا ہے کہ پاکستان چ جڑا میٹرک دے پیپر میرا پتر پیا دیندا ہے نا، وہ اے سی والے کمرے چ بیٹھ کے پڑھے تے انہوں کدھر گرمی نہ لگے. تے او پتر جدو جوان ہو کے تے باپ نو پوچھدا نا ابو جی تساں میرے لئی کیتا کیے؟ تے باپ نو پھر ہارٹ اٹیک ہو جاندا، دا کلیجہ ہی پھٹ جاندا ہے کہ پترا تیرے واسطے تے میں ساری جوانی رول دیتی تے تو پوچھنا میں تیرے واسطے کیتا کیے؟ ماں نے جنہیں ساری زندگی دیا راتاں تیرے باتیں جاگ کے گزاریاں. اس ماں نو جدو پتر اکھیاں کڑ کے ویکھ دینا تے ماں نو ہارٹ اٹیک ہوندہ کلیجے پھٹ جاندے. انہاں دیاں بولیاں دی قدر کرو تے انہاں دے کل تھوڑا جے شام نو وقت بیٹھیا کرو، انہاں دے دکھ سکھ سنیا کرو. فلامین دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک پورا قرآن پڑھو کھرولیاں دے نوجوانوں. پورے قرآن چ اللہ نے ماں دی شان تے بڑی بیان کی ہے، پر پورے قرآن چ رب نے کدھر ماں دی قسم نہیں اٹھائی. پر جدو آئی نا بابے دی واری، جدو آئی نا ابو دی واری، تے قرآن چ رب نے فرمایا ووالد، اللہ نے فرمایا مینوں قسم باپ دی. بھائی سارا جگ رب دی قسم چکے تے رب باپ دی. اللہ دسنا چاہتا ہے ابو دا حیا کریے دا رب بھی حیا کردہ ہے، اے دا رب حیا کردہ ہے. آؤ میں تو پہلے ماں دی شان تے پھر آخر تے تو باپ دی نال شان سناواں تاکہ دوہاں ہستیاں دی عظمت نو ویکھو تے آخر تے بانڈ کر کے ویکھ لیا جے رب نے عظمتہ تے شانہ کنو زیادہ عطا کی دیا نے. گرامی قدر حضرات، کسی کو 10 مرلے دا پلاٹ ہوئے نا تحریہ ٹاؤن لاہور ڈی ایچ وچ، اے تو آڑے سیالکوٹ سٹی ہاؤسنگ دے اندر 10 مرلے دا پلاٹ ہوئے تو اس بندر رات نیند نہیں آؤں دی کہ میں بڑا امیرہ میں کروڑا پتیاں میرے کل 10 مرلے دا پلاٹ ہے. وہ یار جدے کل 10 مرلے دا پلاٹ ہوئے وہ بڑا امیر ہوندہ، وہ مائی کنی کو امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے. وہ مائی کنی امیر ہے جدے قدمہ دے تھلے ساری جنت ہے. پر کدے غور کیتا جے میری ملت دے نوجوانوں، قدمہ تھلے جنت ایڈی امیر مائی تے روٹیاں ساری زندگیاں مائی ساڑھے ابو دیاں پکان دیئے، کپڑے ساڑھے ابو دے دھون دیئے، کپڑے
کرے تے ساڈے ابو دے جُتی پالش کرے ساڈے باپ دی تے ماں ساڈے ابو دی خدمت کر کے تے ناز بھی کرے کہ میں اپنے شوہر دی خدمت بھی کرنی ہاں مینوں سچی دسیو او جدے قدماں تھلے جنت جڑی ایڈی امیر مائی ہے جڑے بابے دیاں او خدمتاں کردی او بابا کنا کو امیر ہوے گا بھائی جدی ماں بھی نوکری کرے او باپ کتنی عظمتاں والا جدی ماں بھی نوکری کرے جدیاں ماں بھی خدمتاں کرے او ابو کنی اگوشانہ والا احسانا وقضا ربک اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا وَإِذَا خَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ وَإِلَيَّ الْمَصِيرُ فَاعْبُدُوا اللَّهَ وَلَا تشركوا به شيئا وبالوالدين إحسانا قرآن مجیدیاں میں 4 آیتیں پڑھیاں انہاں 4 آیتیں اللہ نے فرمایا وبالوالدین احسانا اچھا بولو اے جڑے یونیورسٹی کالج وچ نوجوان پڑھ دیو میں اج گلاں زیادہ تہاڈے نہ کرن لگا ہن تھوڑی دیر پہلے بھی ایک والدین میرے کو اپنا بچہ لے کے آئے نوجوان سی یونیورسٹی کی پڑھدا سی کہ انہوں سمجھاؤ میری ملت نوجوانوں چونکہ میری ڈیوٹی یہ سمجھا کے جانا شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات اے جڑا اللہ قرآن چ بار بار فرماتا ہے وبالوالدین احسانا وبالوالدین احسانا وبالوالدین احسانا اپنے ماں باپ تے احسان کرو اپنے ماں باپ تے احسان کرو تسی شام نو کم تو آؤ یا کالج یونیورسٹی تو آؤ تے آ کے اپنی امی دے قدم دباؤ تے ابو دے قدم دبا کے آکھو امی جی میں تواڈے تے احسان پیا کرنا کہندے یا اپنے ابو نے دوائی لیا کے دیو کہ ابو جی دوائی کھا لو میں تواڈے تے احسان کیتا کہ میں تانوں دوائی لیا کے دیتی کدے احسان کیتا جے نہیں نا قرآن چ رب کیوں فرما رہا وبالوالدین احسانا اپنی ماں تے باپ تے احسان کرو او کیڑا احسان ہے جڑا اولاد اپنے ماں باپ تے کر سکتی ہے کدے اولاد دا بھی ماں پیوں تے کوئی احسان ہویا ہے اصل وچ قرآن مجید چ اللہ نے فرمایا حل جزاء الاحسان الا الاحسان فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے الانسان عبد الاحسان انسان احسان دا غلام ہوتا ہے انسان دے ہوتے اللہ تے رسول تے بعد سب تو زیادہ احسان ہو دی ماں تے ہو دے باپ دے نے اللہ فرماتا جڑے بچپن تا لے کے ہن تک تیری ماں تے تیرے باپ نے تیرے تے احسان کیتے ان احسانات دے بدلے ہن تو بھی انہاں تے احسان کر اولاد کتنے بھی احسان کر لوے اولاد دا ماں پہ تے کوئی احسان نہیں کیوں کیونکہ اولاد اجے اپنے ماں باپ دے احسانات دا بدلہ پہ ادا کر دیے اجے تے تو ماں پہ دے احسان دے بدلہ ہی نہیں دیتے تے تیرے احسان ماں باپ تے کیویں ہو گئے ایک نوجوان اپنے کندھیاں تے کمائی بڑیری بٹھا کے کعبے دا طواف کرا رہا انہوں کسے دسیا کہ آج جڑے بابا جی تینا طواف کعبہ کر رہے اے نبی پاک دے صحابی نے حبر الامہ اس امت دے سب تو بڑے عالم ترجمان القرآن حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما نے اس نوجوانوں خیال آیا اللہ دے نبی دے صحابی نے مسئلہ نہ پوچھ لما انہیں عرض کی تھی حضور آج جڑی کندھے تے مائی بیٹھی نا اے میری ماں ہے میرا گھر مکے تو 6 میل دور ہے آج میں گھر گیا تے میری امی نے آکھیا پتر میرا دل کر دے میں کعبے دا طواف کر کے آواں تے میں اپنی ماں نو کندھیاں تے بٹھا کے تے مکے دے گرم پتھراں تے چل کے آیا انہاں گرم پتھراں تے جنہاں تے گوشت دا ٹکڑا رکھیے تے کباب بن جائے انہاں گرم پتھراں تے ٹریا ماں نو کندھیاں تے اٹھایا تے آ ویکھو کعبے دا طواف کرا رہے ہیں کندھیاں تے بٹھا کے تے اج میں اپنی ماں دا حق ادا نہیں کر دیتا حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا کیا ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں انہیں عرض کی تھی جی میں ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں فرمایا سن میرا فتوہ فرمایا تینوں جنم دے من لگیا جڑی تکلیف دے جھٹکے تیری ماں نو لگے سننا انہاں چو ایک دا بھی بدلہ جے ادا نہیں ہویا فرمایا جڑا تیرے بچپن تے تیری ماں نے تینوں دودھ پلایا سی نا اس دودھ پلاون دی ایک چسکی تے ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا تے ماں دے سارے احساناں دے بدلے کون دے وے اوے باپ دے سارے احساناں دے بدلے کون دے وے تے جے ماں دی قدر پوچھنی تے کسے اس کولوں پوچھ جدی ماں ٹر گئی ہے عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ نے ادا عجیب میٹھا جا رنگ پیش فرمایا
میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینا ماواں والے ماواں والے جد گودی لیٹنے مل جائے کل خزانہ محمد بخشا اس سارا جگ ویرانا امام باج محمد بخشا اس سارا جگ ویرانا ایک دن ابو جہل نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلے آؤ کملی والے روندے روندے کعبے چ آ گئے سارا دن کملی والے کعبے والے کے روندے رہے شام دا ویلا چچا میر حمزہ شکار کر کے کرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگے بھئی فرما دے رونی کیوں ہے نوکرانی دیاں چیخ نکل گئی آؤ کہن لگی اج کعبے کولوں گزری ساؤ محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی چاچے نے پوچھا کیوں روندا ہے کہن لگی سنے ابو جہل نے مارے ہیں چاچے دا خون کھولیا جا کے ابو جہل دے سر وچ کماؤ نہ ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نو پھڑ کے سینے نال لایا کہن لگے سونے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا رابی لکھ دا میرے نبی چاچے دے بعد چھڑاؤں دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے باپ زندہ یا جاؤ لوکی یتیوں سمجھ کے نہ مار دے آج کدے ماں زندہ یا بھی انجھے نکران چکلیوں بے کے نہ روندا پر آج باپ بھی کوئی نہیں آج میری ماں بھی کوئی نہیں ماما باج محمد بخشا اس سارا جگ پیرانا بھائی ماما باج محمد بخشا اس سارا جگ پیرانا میری ملت نوجوانوں حضرت موسیٰ کلیم علیہ السلام ایک دن سواری تھے سوار ہو کے نہ تھے پیدل جا رہے تھے آپ نے سواری دے لوڑ پہ چرز کی تھی میں سواری چاہی دیئے تے اللہ نے فرما پہاڑی دے پیچھے جا کہ ولی بیٹھا ہو دے کھول جا کے سواری لے لو آپ گئے تھے کہ ولی بیٹھا آپ نے کہنے لگا حضور سواری چاہی دیئے فرما جی اب میرے وال بکھو انہیں آسمان وال بکھیا ایک بدل دا ٹکڑا پہ اڑ دا جاوے تے انگلی دا اشارہ کر کے کہندہ زمین پہ آ جاؤ علامہ سفوری فرما دینا سب بدل دے ٹکڑے نونگلی دا اشارہ کر کے کہتا ہے بابا کہنے لگا زمین پہ آ جا بدل دا ٹکڑا زمین پہ آ گیا تے بابا ہاتھ جوڑ کے کہتا نبی اللہ بے جو سواری آ گئی کہ بدلان دے ٹکڑے زمین تے بلا لینا کنے کو سجدے کنیاں کی بات کنیاں تسبیحاں کر بیٹھا ہے کہ بدلان دے ٹکڑے بھی زمین تے بلا لینا بابے نے رو گرد کی دلا جفالا نہ میریاں تسبیحاں دا کمال ہے نہ میرے سجدیاں دا کمال ہے نہ جگراتیاں دا کمال ہے فرمایا بابا دس شانہ کی تھون لیانی عرض کردہ نبی اللہ جدو میں جوانے آیا میری وڈیری جی ماں بیمار ہو گئی نہ کچھ نہیں کیتا 20 سال اپنی ماں دی خدمت کردہ رہے ہوں جڑ ویلے ماں گیا آخری ویلا آیا میری اممہ نے آکھیا بے پتر آیا جاؤ ذرا ماں دے سینے لگ جاؤ میں جاندی واری رب نال دو گلاں کرنیاں نے عرض کی تھی نبی اللہ میں ماں دے سینے دے لیٹ گیا میری اممہ نے جفا مار کے عرض کی تھی نیلی چھد دیا مالکہ 20 سال میرا پتر میریاں بڑیاں خدمتاں کردہ رہے آئی میں جو کہندی رہیاں مندار آئی
میں آج ٹر چلی آؤں پتر تے بڑا راضی چلی آؤں یا اللہ میں دعا دے چلی آؤں میرے بعد نو کسے ماما والیاں دعا نہیں دینی آؤں میں ایک کوئی دعا دینی آؤں 20 سال میریاں مندار آئے جدوں میں ٹر جاواں تو اے دیاں مندار اے میریاں مندار اے میریاں مندار ہے تو اے دیاں مندار ہے عرض کی تھی سونے اس دن تو بعد میں رب کو جو مگے رب نے میں نے دیتا ہے کھرولیاں بالے ہو پتہ چلیا کہ پاویں بنی اسرائیل دائی بلی ہوئے پچھے دعاواں ماں دیا او بولے جنہوں اپنی امی نال پیار ہے تھوڑا ہو رچا بولو سبحان اللہ میری ملت نوجوانوں ماں دی دعا دے بغیر کو ولی بن سکدا نہیں پاویں پچھلی امت دا ہوئے تے پاویں اس امت دا ہوئے گل سناواں بھائی سب تو بڑا ولی جڑا صحابیت تو بعد جدا مقام ہے تے خیر التابعین تے سید التابعین حضرت خواجہ اویس کرنی رضی اللہ تعالی عنہ دا مقام ہے نا گل سناواں جو انہاں دی آکھو سبحان اللہ او جڑا ماں دی خدمت کرے کون ہے دے بعد ہجرت کر کے مدینہ طیبہ آئے تھے آپ نے مدینے والوں باہر نکل کے نہ سر ویلے تھے اپنے سینے تو کپڑا ہٹا کے لمبے لمبے سانس لینے ایک دن حضرت عمر فاروق نے عرض کی تھی یا رسول اللہ ادھر کیے میرے نبی نے فرمایا انی لأجد نفس الرحمن من قبل الیمن حضور نے فرمایا ادھر مشرق چی یمن دا شہر تے یمن دا شہر چک محمد دا دیوانہ وسد ہے اتھے آکے کھلومہ تے منو رحمان دی خوشبو آندی ہے یہ اپنی توڑی سیال کوٹی پنجابی زبان دا ترجمہ کران تو میرے آقا نے فرمایا میں اتھے آکے کھلومہ تے منو عاشق والو ٹھنڈی ہوا ماؤں دی گانے ہونو صحابہ نے خیال آیا کہ وہ کون ہے پتر تے اساں قربان کر چھڑے مکہ چھڑ کے مدینے اسی آگے تن من دھن اساں وارے جائیداداں اساں وار دیتیاں تے او کیڑا جڑا کدے مدینے آیا بھی نہیں تے کملی والے تسی مدینے بیٹھ کے ادنا پیار کری جا رہے ہو عرض کیتی سونیا کون ہے او کون ہے یا رسول اللہ کون لیندے والی نے فرمایا صحابہ دیاں راتاں جا کے گزر دیاں ہونے او دے دن رو دے جو گزر دینے اونٹ چار دے یاد دی سنت ادا ہو جائے عرض کی تھی کملی والی اور نشانی کی ہے فرمایا صاحب او دے جسم تے برستی بیماری آ گئی انہیں عرض کی تھی یا اللہ منو شفا دے دے فرمایا سارے جسم تے شفا ہے ایک ہاتھ تے درم دے برابر نشان رہ گیا ہے عرض کی تھی کملی والے اور نشانی کی ہے فرمایا صاحب جد لوگ روندے نے اور حسد آئے جد لوگ حسد نے اور روندہ آئے عرض کی تھی سونے اور نشانی کی ہے فرمایا صاحب دنیا دیاں گلیاں جو نہ جانتا ہی کوئی نہیں آسمان دیاں گلیاں جو فرشتے گلائیں ہو دیاں کر دینے عرض کی تھی کملی والی آؤ ایڈا یاسی کے مدینے کیوں نہیں آ جاندہ فرماؤ دی ماں بڑیری بیمار نبی نہیں ہے میرے آنکھیں لگے ماں دیاں خدمتہ پیا کر دائے عرض کی تھی سونے آؤ او دا نام کی ہے فرمایا او دا نام خواجہ اویس کرنی ہے عرض کی تھی سونے آؤ او کدے مدینے نہیں آیا تسی کدے یمن نہیں گئے ایک ایک نشانی گن کے کیویں دس دے ہو فرمایا آن والی امت نہ دسنا جانا اے نہ سمجھے آج نبی نو ساڈا پتہ کوئی نہیں فرمایا سچا عشق لے کے کائنات کسے نکری جی بہ جاؤ مدینے خبر ہو جاندی ہے کھرولیاں نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ زائدہ چورہ شریف کھرولیاں دی جامعہ مسجد چ بیٹھے کہ تیرے نوجوانوں آ نہ لگے میرے نبی نو خورے میرا پتہ ہے کہ نہیں میرے نبی نے مدینے بیٹھے یمن ویسے کرنی دی ہر خبر دیتی ادھر میرے نبی ذکر چھیڑ کے بیٹھے ادھر خواجہ ویسے کرنی شام نو یمن اپنے اونٹ چار کے گھر آن دینا تے آ کے روز اپنی ماں دی قدم دبا کے کہندے اماں اجازت ہوئے تے مدینے نبی ویکھاواں
ہن میری گل تے توجہ کریو اما جی اجازت ہوئے تے مدینے نبی ویکھاواں اج دے نوجوان نے بازار جانا ہوئے تے ماں تو پوچھ کے نہیں جاندا انہیں ویکھن نبی جانا پوچھدا ماں کو لوں اج تے ادھی رات ویلے پتر گھر آوے نا تے ابو پوچھے نا کتھوں آئے ہیں تے اج دے پتر انج گھوری پا کے باپ وال ویکھدے نے کہ باپ بیچارہ اگلی رات پوچھدا ہی نہیں کتھوں آئے ہیں اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے پر او دی عظمت ویکھ جنے ویکھن نبی جانا ہے تے پوچھدا ماں کو لوں ماں کو لوں پوچھ دے اے میرے تے توڑے سیال کوٹ دے اندر ایک بہت بڑے خطیب تاریخ جو گزرے نے انہاں دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیال کوٹی رحمت اللہ علیہ ڈاکٹر صاحب وہ اپنی تقریریں فرمان دے ہوندے سن جدو میں جلسے تے تقریر کرے جانا تے لمبا میرا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاواں تے میرے جوان پتر ستے ہوندے نے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی اے تسی جلسہ سنن آئے ہو نا رات تقریباً 12:30 ہو گئے 1-1:30 بجے تسی گھر جاؤ گے جا کے دروازہ کھڑکاؤ گے نا تے ویکھو ماں جاگ دی ہوگے بھی میں 24 سال ہو گئے خطابت کر دیا ان 24 سالوں کے اندر میں ہند سے دنیا ساری پھر کے ویکھ لئی یورپ انگلینڈ یوکے ساری میں دنیا پھر کے ویکھ لئی میں روزانہ جدو گھر واپس آنا نا تقریر کر کے تو سفر دی نوعیت نہ کدے رات 12 بجے ہوندے نے کدے صبح 10 بجے ہوندے نے کدے رات 2:30 بجے ہوندے نے میں سردیاں دی رات سی تے ایک سفر تو واپس آیا کو رات تقریباً 2:30 بجے دا ٹائم سی دھند بڑی شدید میرے محلے دے اندر ایک میرا کلاس فیلو منظور نام دا لڑکا تے او دی والدہ گلی وچ اپنے دروازے چ رات 2:30 بجے بیٹھی سردیاں دی رات میں رک گیا تے میں پوچھا چاچی جی اے رات خیریت نال گلی چ بیٹھے ہو نہ مولانا یوسف خیال کو ہمارے سرکار اپنی رات اپنی میری ماں کی آواز آ رہی ہے جو دوسرا آ گئے نہیں سمجھے گھر بچ ماں کہتے ہیں دوسرا لوگ بڑے بڑے الفاظ دیتے تینوں پپو تے مٹھو کہہ کے ماں بلا دی ہے ماں ٹوٹ گئی نا تے رات نو سرانے چ سر دے کے رو رو کے آکھیں گا کوئی اونج بلاوے جو میں میری امی بلا دی سی مولانا یوسف دی ماں دا انتقال ہویا تے آپ گلی چ پہ روندے سن کسے گلے لا کے آکھیا مولوی جی چلو چلی دا میلہ ماں ٹوٹ گئی چپ کر جو تے رو کے فرما دے ماں تے جانا سی رونا تے اس گلواں ہن جوس با کون آکھیا کرے گا کون جوس با آکھے گا کون کلے چ ٹھنڈ پاوے گا تینو سارا زمانہ بھی پیار کرے پر جڑا پیار تینو ماں تے ابو کر دے نا تینو سارا زمانہ نہ دے سکے گا میری ملت دے نوجوانوں خواجہ ویسے کرنی ملن نبی نو جانا پر پوچھتا ماں کھلو بھئی امی اجازت ہوئے تے نبی ویکھا ماں آئے نا ماں دی قدر تے ماں بھی روز کہہ دیئے پترہ نہ جاویں میں وڈیری مر گیا مگی میں اکھا تو نبی نہیں ہم انہوں کون سنبھالے گا تو نہ جاویں ایسا ماں دا فرما بردار کے روز ہی چپ کر جا لے گا نوجوان ایک دن اونٹ چار کے گھر آئے ماں دے قدم چم کے روئی جا رہے عرض کی دی اماں آج مدینے لگیا کلے جا پھٹ جائے گا عرض کی دی اماں اجازت دے دے نبی وے خواہ میں سنے ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے عمر ہر ویلے یار دیاں گناں سن دینے عثمان تے علی ہر ویلے یار دے کھول بین دینے عرض کی دی اماں اجازت دے دے نبی وے خواہ آکے تینوں بھی دساں گا سارا جگ بناؤنا والے نے اپنا یار کنہ کو سونا بنایا ہے اماں نے قدمہ تو پڑھ کے سینہ لا لیا اماں کہنے لگی رونا جاؤ نبی ویکھے آؤ خواجہ ویسے کمی اٹھ کے دوڑن لگے اماں کہنے لگی وے ذرا ٹھہر جاؤ میں نبی نے سنیا ہے 4 پہر مدینے جاندیاں لگ دینے
چار روندیاں لگ دینے اٹھا پیران دا ویلا دینی وے دوڑدا جاویں دوڑدا جاویں جے نبی مل پہ تے ویکھ آویں نہ ملے تے اڈکی نہ وے دھیان رکھی پیچھے ماں پی اڈکا کر دیا خواجہ ویسے کرنی مدینہ طیبہ والا دوڑ رہے ادھر مدینے اما عائشہ فرما دیا نے نبی کریم حجرے جو نکل گئے مڑ کے فرمایا عائشہ میں ذرا باہر چلے آؤں میرا ایک دیوانہ آوے گا او آوے انہوں جان نہ دیویں او مینوں ویکھنا رہے نبی انہوں ویکھنا ہے ادھر خواجہ ویسے کرنی مدینے والے آ رہے دوڑ دوڑ کے پیروں وچ چھالے پہ گئے اونٹ دی کھل دا لباس پھٹ گیا والاں وچ دھوڑ پہ گئی روندے روندے آگے کہندے نے کملی والے آؤ تیرا اویس پہ آوندا آئی مدینے دیاں دیواراں نظری آئیاں عاشق دیاں چیخاں نکل گئیاں روندے روندے نبی دے حجرے دے باہر آئے بڑے ادب نہ دروازہ کھڑکایا اما عائشہ فرماندیاں کون ہے رو کے کہن لگے اماں جی کچھ ہوا تے دساں کون ہے ساری ہستی یار پیچھے مٹا ہویا اما عائشہ فرماندیاں بے کتھوں آیا ہے عرض کی تھی اماں جی یمن چو نبی دا اویس آیا ہے ذرا نبی کریم نو باور بھیجے آج میں نبی کریم نو دیکھنے آیا ہوں اما عائشہ فرماندیاں بے آنا والے آؤ تے نبی پاک دے گھر کوئی نہیں خواجہ ویسے دھڑا مار کے رو گئے عرض کی تھی اللہ کیڑی غلطی ہو گئی آج حاضری کیوں نہیں قبول ہوئی اما عائشہ فرماندیاں رو نہ مسجد نبی چ بیٹھ جاؤ تھوڑی دیر اڈیک لے نبی آ جاندے نے عرض کیتی اما جی اڈیکاں کیویں اینا ویلا ہی کوئی نہیں پیچھے ماں پہ اڈیکاں کر دی عرض کیتی اما جی نبی تے نہیں ملے ذرا پردے سے ہو جاؤ نہ جاندی واریو بیڑا ہی بیخ جاواں جتھے میرا مہی وسدا ہے اما عائشہ فرماندیاں میں پردے سے ہو گئی اندر ہی کبھی کھڑیاں والوں آیا او دے بالاں وچ دوڑے پیراں وچ چھالے نے آکے نکیاں نکیاں چیزاں چمدا ہے نالے روندا ہے فرماندیاں دی حالت وے کہ میں بھی رون لگ پئی اور روندا روندا باہر نکلیا دروازے چ جا کے انہیں مڑ کے ویکھیا کہن لگا کملی والیا بڑی دور تیرا دیوانہ بس دئی ملنے آیا ساٹر چلے آؤ سونے میں کچھ نہیں مانگدا کوئی عرض کر چلے آؤ جدو قیامت دیاڑا بے اپنے عاشقاں دی گنتی کریں وچ میری بھی گنتی کر لیں اما عائشہ فرما دیا روندہ ہی باہر نکلیا تھوڑی دیر گزری تے حضور حجرے چاہ گئے نبی پاک ہے جو حجرے چاہ کے فرماما لگے عائشہ کوئی آیا سی اما عائشہ رو کے عرض کی تھی سونیا کو تیرا اویس آیا سی سرکار دیا کھچترو آگے تو رو کے فرمایا واو یاون والیا آپ ٹر گئے ہیں تو خوشبوہ محمد دے ویڑے چھڑ گیا باہر آ کے نبی کریم نے فرمایا صحابہ کوئی دوڑو میرا اویس ڈھونڈ کے لے آؤ صحابہ بڑا دوڑے مگر خواجہ ویسے کرنی مدینے دی چو نکل گئے نوجوانوں کھروڑیاں والیوں اجے 8 پیر نہ گزرے تھے خواجہ ویسے کرنی گھر پہنچ گئے نبی نے ماں دروازہ کھلنے دی آواز سنی تے اماں کہنے لگی بھی اویس آگے دکھ نہ بولے ہی نہ گیا اماں کہنے لگی بھی نبی بے خیاں رو کے ماں دے قدم پھڑ کے عرض کی تھی اماں لگ در روندے ہیں مر جانا ہے اماں کہنے لگی وے رونا کیوں ہے عرض کی تھی اماں نبی گھر نہیں ملے ماں کہہ دیا وے تھوڑی دیر اڈیک لینا سی عرض کی تھی اماں اڈیکیا نہیں کدھر ماں طبیعت بنائے ہو جاؤں اماں قدمہ تو پڑھ کے سینے لا لیا اماں کہنے لگی رونا یہ تم ماں دا ایڈا فرما بردار ہے چپ کر ماں دعا دے دی ہے تے اویس ماں دی خدمتی کری جاؤ تینو ماں دیاں دعا مانے سارا جگ نبی دیاں گلاں کرے گا نبی تیریاں گلاں کرے
سارا جگ تے رب جدیاں گلاں کر دئی وہ نبی تیریاں گلاں کرے گا سائیں سردار نے آکھیا سی کوئی کول رہ کے جادوگر آکھے کوئی کول رہ کے جادوگر آکھے تے کوئی آؤ دوروں درجے لے جاندا ادو رہندا ہی ککھ سردار سائیاں جدوں اپنا ہی ککھ نہ رہ جاندا نوجوانوں 100 ہاتھ رسا تے گنڈ سرے تے یاد رکھو اگر تسا کوئی مرتبہ مقام تے عزت لینی ہے نا سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چوم جا زمانے چو سدے تیری کنڈ کوئی نہ لگا سکے گا اپنی ماں تے باپ کو لو دعا لے کے ٹور زمانے چو تیری کنڈ کوئی نہ لگا سکے گا مرتبہ جنہاں نو بھی ملے او ماں تے باپ دی دعا نال ملے اے حاجی حج کرن جا رہے نا پرسو انشاءاللہ میری فلائٹ ہے حج کرن واسطے میں انشاءاللہ جا رہے ہیں الحمدللہ نبی پاک دے جوڑے اندر صدقہ سیدی مہربانی اللہ کریم دا خاص فضل حاجی جدو واپس آن گے نا تے اے سیالکوٹ یا لاہور ایئرپورٹ تے کھلو جائیو جڑے بھی حاجی صاحب آون نا انہاں نو کسے ایک دو نو پوچھو حاجی صاحب لکھ روپے لگا کے گئے سو اتھے گرمی وچ جا کے پہاڑاں تے دوڑاں لگا کے آئیو بڑی محنت نہ حج کر کے آئیو تے اس سرٹیفکیٹ تے اس سند تے وکھاؤ کہ جڑی حاجی صاحب تانوں سعودی عرب والے نے دتی ہے کہ اے حاجی صاحب حج دی سند ہے گھر جاؤ تہاڈا حج قبول ہو گیا تے حاجی صاحب کہن گے کوئی سند نہیں کوئی گارنٹی نہیں کوئی سرٹیفکیٹ نہیں حج کر آیا ہورے قبول ہے کہ نہیں ہے تے رب نو پتہ ہے معلوم ہویا کہ کعبے گیا حج کر آویں تیرے کول گارنٹی نہیں کہ قبول ہے کہ نہیں پر مدینہ دے تاجدار نے فرمایا آجا محمد کو گارنٹی لے لے کعبے گیا حج خبرے قبول نہ ہوئے فرمایا سویرے اٹھ کے اپنے باپ دا چہرہ وے کے مسکرا دے رب تینو قبول حج تے دو عمریں دا ثواب عطا کرے گا اے او نوجوان بولے جنہوں اپنی امی نال پیارے تے ابو نال پیارے یا اللہ جڑا اس تو اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے ہاتھ چوکے جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے یا اللہ جڑا اس تو اچھا بولے انہی دیروں نو نیند نہ ہوئے جب تک محمد عربی تے درود و سلام نہ پڑھ لیا کرے میری ملت نوجوانوں سید عالم نے فرمایا جڑا نوجوان صبح اٹھے ابو دا چہرہ ویکھے تے خوشی نالی مسکرا دے وے بٹ پاوے او دی گل نہیں بلکہ حضور نے فرمایا جڑا صبح اٹھے اپنے باپ دا چہرہ وے کہ انہوں اینی خوشی ہوئے کہ مسکرا دے وے تے اللہ دے نامہ اعمال وچ ایک قبول حج تے 2 عمریں دا ثواب لکھ دیندا ہے ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 2 واری ویکھے میرے آقا نے فرمایا 2 حج دا ثواب ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 3 واری ویکھے میرے نبی فرمایا 3 حجاں دا ثواب باروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 4 واری ویکھے میرے آقا نے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو میرے رب دے گھر کوئی گھاٹ ہے فرمایا روز ابو نو 100 واری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر میری ملت دے نوجوانوں اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چومیا کرو آج نوجوان گنڈی لے کے نہ پیچھے لکھ دینے یہ سب میری ماں کی دعا ہے کوٹھی بنا کے ہوتے لکھ دینے یہ سب میری ماں کی دعا ہے پڑھے لکھے بیٹھے میں نے سچی دسو امی نے دعا کیتی سی تے ابو نے نہیں سی کیتی ابو نے بھی تے دعا کیتی سی نا کہ یا اللہ میرے پتر نو کار دے میرے پتر نو کوٹھی دے تے پھر ماں دا نہ کیوں لکھیا ابو دا کیوں نہیں لکھیا اتھے لکھیا کرو یہ سب میرے ماں باپ کی دعا ہے یہ سب میرے والدین کی دعا ہے باپ دا بھی دل خوش ہو گئے امی دی بڑی عظمت ہے امی دی بڑی شان ہے پر باپ وہ ہوندہ ہے کہ جنہی ماں بھی نوکریاں کر دی گئی کونین دیوالی صلی اللہ علیہ وسلم دے غلاموں کو نوجوان ہے تو آڑے کھرولیاں چا جڑا اس ویلے اٹھ کے میں نے کہا آسی صاحب میری جیب ہے جس سند دے گارنٹی کارڈ ہے کہ میرا رب میرے تے راضی ہے کوئی ہے ایسا یہ دکل کو سند ہوئے کہ رب راضی ہے نہیں نا نبی کریم علیہ السلام نے فرمایا جب تیرا سویرے اٹھ کے دل کرے میں دیکھا کہ آج میرا رب میرے تے راضی ہے کہ ناراض ہے امام بخاری رحمت اللہ علیہ نے الادب المفرد دے اندر جڑی احادیث نقل فرمائیاں موند مفہوم عرض کر رہا میرے نبی نے فرمایا رضا الرب فی رضا الوالد فرمایا جو تیرا دل کرے میں دیکھا رب راضی ہے کہ ناراض ہے سویرے اٹھ کے ابو دا چہرہ دیکھ جے ابو راضی ہے تو سمجھی خدا راضی ہے
تے جے ابو ناراض ہے جے ابو ناراض ہے تے سمجھ تیرا خدا ناراض ہے باپ دی رضا وچ خدا دی رضا تے باپ دی ناراضگی وچ خدا دی ناراضگی ہے اپنے ابو نو راضی رکھو اپنی ماں گھر چ راضی رکھو اے جویں راضی رہنا اوویں راضی کر لیا کرو اے جس گل چ راضی ہون اوہی کر لیا کرو تینوں رب گھاٹے نہیں پہن دے گا نوجوانوں آخر تے میں تانوں پاپ دی عظمت دے حوالے نال ایک حدیث میں اکثر سنا دے ماں جے سبحان اللہ کو سارے اچھا جو سنا دیئے یہ رہن دیئے پھر جڑا سنا لگے دو میں سنا دیئے ہاں تو اڈا کی جاندہ ہے ٹھیک ہے زور تو میرے لگنا بھائی وہ کہندے نے دو میں سنا دے دی آپ تو سی سبحان اللہ بھی نہیں کہہ رہے تو میں نے کہندے دو میں سنا دیو جی سبحان اللہ اچھا بولو سارے اچھا بولو سبحان اللہ میرا دل کرتا ہے فرشتے جھک جو کے دیکھن کتھے ملا دی مافل بھی ہوندی کتھے سنی سبحان اللہ پہ آخر دے ایک نوجوان آیا نبی کریم علیہ السلام دی بارگاہ توجہ دل دے کرنا نہ بات سنے صاحب میرے وال بیٹا دیکھو تُسی موبائل چھوڑ دو ساری تقریر تُسا موبائل تے ہے نوجوان آیا نبی کریم علیہ السلام دی بارگاہ تے عرض کر دے یا رسول اللہ میں تہاڈی عدالت وچ ایک مقدمہ پیش کرنا ہے میرا فیصلہ کرو حضور نے فرمایا بیٹا مقدمہ سناؤ شکایت کی دی انہیں عرض کی تھی کہ میں اپنے ابو دی شکایت کرنا آیا لاٹھی ٹیک دا کمر جھکی ہوئی لک پیا کمبے پسینہ پیا بگے او بابا باہر آئے پوچھا جی کون آکھے بابا جی تو انہوں مدینہ نبی پاک پہ بلا دے کلیم اللہ سلطانی صاحب کہہ رہے سانا جدہ حاج دا درخواست منظور ہو جائے عمرے دا ٹکٹ نکل آئے کدھو بندے تے جذبات ویکھے جے اور روندہ ہے لوگوں نو گلے لگاندہ ہے مٹھائیاں مندہ دیگاں تقسیم کردہ تے کہندہ لوگوں میں نو حضور نے بلائے اور یار جدہ 1500 سال بعد عمرے دا ٹکٹ نکلے انہوں تے حضور نے بلائے جدہ دروازہ کھڑکا کے کوئی آکھے چل مدینہ تے نو کملی والے پہ بلا دے او دے جذبات دا کی عالم ہوگے گا او بابا پاؤندے پیری مدینے والی ٹھر پہ آتے رونتا آوے تے لوگاں نو آکھے لوگو جنہوں خدا عرشاں تے بلا کے ملدا جے انہیں مدینے میں نو بلایا جے انہیں میں نو مدینے بلایا جے بابا ٹوریا مدینہ طیبہ آ گیا آکے مدینہ دیاں دیواراں چومدہ ٹوریا گلیاں چو حضور دے ترے اقدس دے آیا تے کہنے لگا السلام علیکہ یا محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی نے بابے نو قریب بلایا بابا کہنے لگا کملی والے بھلے بھاگ میرے تساں بلایا انہاں راما تو صدقے جتو پیغام گیا سونا میں نو کیوں بلائے اس طرح کر کے نبی پاک نے اسے نوجوان والے اشارہ کیتا تے حضور نے اسے بابے نو فرمایا بابا یہ نوجوان تیرا کی لگ دے بابے نے جدو پتر وال ویکھیا تے بابے جملہ کی بولیا غور نال سنو بابا کہنے لگا کملی والیا اے میری جان ہے اے میری جان ہے سرکار نے فرمایا بابا آ پھر جڑی تیری جان ہے نا انہیں آج تیری شکایت محمد دی بارگاہ چ لگا دیتی ہے بابا زارو کتار رو پہ اجے نبی کریم تے بابے دے درمیان مکالمہ ہو رہا تے اچانک جبریل امین آئے تے عرض کی تھی یا رسول اللہ فرماندہ فیصلہ بادج کرے ہو اس بابے نے جدو مدینے تو توڑا پیغام گیا نا تے اے مدینے بلٹو رہا تے مدینے تک آؤں دے رستے چا اپنے پتر دے دکھے چک مرسیہ لکھیا چند عربی دے شیر لکھے نے اے بابے نو کہو کہ اپنے پتر دو دکھڑا سنا تے او شیر سنا نبی کریم نے فرمایا بابا سنیا تو اپنے پتر دے کامچ کو شیر آنکھے نے تو شیر تو سنا بابا رو کے کہنے لگا سنیا تو واقعی سچا نبی ہے فرمایا کیوں کہنے لگا سنیا وہ شیر تھے جو میرے کنہ نے بھی نہیں سنے وہ تو میرے دل میں چینے تھی انہوں نے بھی خبر ہو گئی فرمایا بابا نبی ہوندہ ہی ہوئے جڑا بیٹھا زمین دے فرشتے ہوئے تے گل عرش تو پار دی سنا دے سید عالم نے فرمایا بابا میں نے شیر سنا سنو نوجوانوں انہاں اشعار دے اندر اس بابے نے دکھڑا کیڑا سنایا بابا رو کے کہنے لگا کملی والے جدو میں جوان ہویا میری شادی ہو گئی اللہ دیوار کا جردہ کرتا رہا یا اللہ میں نے ایک پتر دے میں کعبے دے دروازے پھڑ کے عرضہ کرتے رہا یا اللہ میں نے ایک پتر عطا کر دے
میاں صاحب فرماتے نے سکھ پتراں دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میں با نبیاں بھی منگے آؤ کر کر عذر بہانے عرض کردہ کملی والے میں دعاواں کردہ رہے آؤ یا اللہ میں نو بڑے پیدا سہارا دے دے عرض کی تھی کملی والے آؤ اللہ نے میں نو سونا جا پتر دے دیتا ہوں کہ دنیا تے آیا تے میری جاؤن بن گیا کملی والے آؤ ساری ساری رات دے سرانے بے کی گزاری اے روندہ سی میں روندہ آساؤں اے حسدہ سی میں حسدہ آساؤں انہیں کدے بیمارے ہو جانا اے دے مرن دے خوف نہ میں جوندہ ہی مر جاندہ رہے آؤں عرض کی تھی کملی والے آؤ آدھے مونچ لک میں نکال کے میں دے مونچ ڈال دا رہے آؤ کملی والے اے عرب دیاں پہاڑیاں گوانے انہوں قدیاں دے جو کہ سارا سارا دن سیر کران دا رہے آؤ کملی والے آؤ اے میریاں کمائیاں کھا کے پلنا والا آج میریاں شکیتہ میرے نبی انہوں لگاندہ ہوئے عرض کی تھی کملی والے بیلا بھی آگیا اے دے وال کالے ہو گئے میرے چھٹے ہو گئے اے دی کمر سیدھی ہوگی میری کمر جھک گئی اے دے تے جوانی دی بہاریں آ گئی میرے تے بڑے پہ دی خزائیں آ گئی سونے آج پترے نے جو گائیں ہو گیا ہے میرے نبی نو میری شکیتہ بیا کر دائے پاپا کہنے لگا سونے آؤ تسو میرا پتر کی شکایت کر دیں میرے آقا نے فرمایا بابا تیرا پتر کہندہ میرے باپ دا خرچہ میرے کلو نہیں چکیا جاندہ میرے باپ نو منع کرو میرے کلو پیسے نہ مگیا کریں باپے دی چیخ نکل گئی رو کے کہنے لگا کملی والی آؤ اے میریاں کمائیاں کھا کے پلن والا اجے دیاں کمائیاں جو میرے حصے مگ گئے عرض کردہ سنے آؤ میں سنے مدینے والا نبی کہندہ ہے جدو بیٹیاں تے بہنہ دروازے آ جاؤن انہاں نو خالی نہ بیجے آج عرض کردہ کملی والی آؤ میریاں بہنہ ہوندیاں نے میریاں بیٹیاں انہوں ملنے ہوندیاں نے اے دیاں پھوپیاں دے دیاں بہنہ ہوندیاں نے کملی والی آؤ میں کمائی کرن جوگا نہیں رہا ہاتھ کمب دینے لگ ڈول گیا ہے کملی والے آپ بہنہ دے بیٹیاں نو دروازے جو خالی کے میں بے جاؤں اے دیکھنو تھوڑے دے پیسے لے کے اپنیاں دے دیاں بہنہ نو دے دینا دیاں نو دے دینا کملی والی آؤ جب تسی کہندے ہو اج تو باؤں میں دے کلوں کچھ نہیں مانگا گا بابا اس درد نال رویاؤ صحابہ دیاں چیخوں نکل گئیاں میرے نبی زاروں کی تار روندے جا رہے سرکار فیصلہ نہیں اٹھل کے کھڑے ہو گئے میرے آقا ٹوڑے ٹوڑے سنوں جوان دے قریب گئے پتھر مارن والن دعاواں دین والا نبی میرے آقا نے دے غصے جو سنوں جوان دے سینے دے مکہ مارے آؤ مکہ مار کے فرمایا سن پاپ دیاں شکایتوں کرنے والے آؤ محمد دی عدالت فیصلہ فرمایا انت و مالک لی ابی کا فرمایا جی میں تو اپنے باپ دیں تیرا مال بھی تیرے باپ دا فرمایا میرے آقا نے فرمایا انت و مالک لی ابی کا فرمایا جی میں تو اپنے باپ دا تیری کمائی بھی تیرے باپ دی ہے تیرا باپ جی میں چاہوے تیری کمائی چے تصرف کرے جتھے چاہوے خرچ کرے تو کون ہمیں اپنے باپ دی کمائی چے حصے لکڑن والا کہ ابو جی میری کمائی چے تو ہاڑا حصہ ہے فرمایا کمائی لیا کے باپ دی تلی تے رکھ تے اپنے ابو کو اپنا حصہ مانگ میری ملت نوجوانوں اللہ دے محبوب کریم علیہ السلام نے جب ماں نشانہ دیتیاں تے باپ نو بھی عظمتہ دیتیاں ماں تے باپ اس باغ دے مالی نے جڑا تیرے گھر دا باغ ہے تے مالی ٹر جاواں تے باغ اجڑ جاندے نے اے باغ دے مالی ہوندے نے دعا کریا کرو مالی سر تے قائم رہن مرنا سارے ہمیں پر دعا کریا کرو کسے دے ماں پہ نہ مرن سر تو سائے نہ جاؤں انج لگتا جی میں آسمان تو علاوہ سر تے سائے کوئی نہیں رہا
عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینا باپ مرے باپ مرے پھر ننگا ہو بے پیر مرن کڈ خالی رکھوالی اے ماں مرے ماں پہ مکدے پیر مرن بیڑا بیلا اے باپ مرے باپ مرے اے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ اے باپ مرے اے محمد بخشاؤ اجڑ جاندہ جے میں لاؤ